مدینے دی کوئی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے محفل چ ساڈے جیوی بیٹھے غریب ہوندے بلال نو ویکھنے دی ساڈی وی اوقات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی۔ اور بڑا ہی پیارا جملہ سونا جدوں وضو کردا وضو لئی میں پانی بھردا اجازوں دے قدماں چ جیندا یا میں مردا انج دی میں نوکری تو واری کائنات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی آقا دا قرآن سندا حبشی دی اذان سندا بدر چ جان لئی میں جدوں اعلان سندا ہاتھ میرے چھڑی ہوندی تپ مینوں چڑی ہوندی اتبات شیبہ دی میرے ختمات ہوندی مدینے دی کوئی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی۔